اگر مسلمان آن دے قبر چوں آ گئے حسن لازمی دو کفن پانے سدھا میری قبر پہ آ جائے اللہ جان دے میرا امام ماں فرما اجازت لے کے جناب فروا دے تروا دے آئے جناب فروا دے کہ حالت ہے کیون سین میں ایس پاسے کیون کھبے پاس دروازے تے دستک ہوئی جناب فروا دروازہ کھولے جناب قاسم صاحب جناب حسن سامنے آئے جناب حسن علیہ السلام دی کیڑی حالت ہے منہ چوں جگر دے ٹکڑے باہر پہ آندے اللہ جانے جناب فروا دیکھیا کیویں میرا امام فرماندے فروا جی میرا سردار میرا ہر پھڑ مینوں بسترے بیماری تے لٹا اللہ جان دے جناب قاسم دی پاک والدہ جناب حسن علیہ السلام نے فرق بستر میرا امام فرماندے قاسم دی ماں جی میرا سردار میرے سینے چ اگ لگی ہوئی ہے اولاد سینے دی ٹھنڈک ہوں گی میرے قاسم نے میرے سینے تے لٹا جناب فروا جناب قاسم نے چایا جناب حسن علیہ السلام دے سینے تے لٹا دیتا جناب قاسم علیہ السلام تڑک کے ایک ہاتھ بابے دے سینے تے دوسرا ہاتھ بدا کے فرمانے اما مینوں کیڑی گرم زمین تے لٹا دیتا میری سین فرمانے قاسم بابے دا سینہ ہی آج دی رات جناب قاسم دی آنکھ کھل گئی فرمانے بابا کیا ہویا ہے جناب حسن علیہ السلام فرمانے نانے دی امت نے زہر پیا جناب قاسم دا سن چھوٹا ہے فرمانے نے امت نو شرم نہیں آئی مینوں کس عمر وچ یتیم کر رہے اللہ جان دے زہر دا اثر شروع ہے ادرا ڈلی ہے میرا امام فرمانے قاسم دی ماں جی میرا سبا جلدی کر میری بہن نماز تہجد واسطے اٹھ بیٹھی ہوں دیا میری بہن نو طلاق ہے جناب فروا پہلا قدم چایا اجے دوسرا قدم چان لگن جناب قاسم ماں دے دم چھت پائے جناب قاسم فرمانے ماں جیو میرا لال ادرا دا ٹائم ہے تے تو پاک علی دی نو ہے اما میرے بابے نو زہر ملی ہوئی ہے اما تو نہ وانی تو میرے بابے کو رک میں پھوپھیاں نو طلاق جناب فروا فرمانن قاسم تیرا سن چھوٹا ہے کی میں اطلاع دے گا میری سین جناب قاسم تو مہاتب ہو کے اتنی گل کی تھی نا جناب قاسم فرمانے اما میری حالت ایسی بنا دے میری پھوپھیاں دیکھ کے پہچان جا اللہ جان لے جناب فروا باندھے باندھے زمین تے بہ گئے کیڑا کم کیتا نو جناب قاسم دا گرے بان چاہتی جناب قاسم دی آستی نہ الٹیاں نو میری سین جناب فروا مٹی چاہیے جناب قاسم دے سر چکا میرے امام حسن علیہ السلام رو کے فرمانے فروا میرے سامنے میرے پتر نو یتیم تے نہ بنا اللہ جان دے حضرات دا ٹائم ہے جناب قاسم علیہ السلام ٹرتے آندے پہ آگے اس دروازے تے رکن جڑیاں میرا دروازہ میری سینہ میری پاک بی بی دا حکم آئی کہ کوئی بھی تہجد ٹائم اگر کوئی منگن والا آئے اس نو حال ہی نہ بلا کوئی بھی نماز شروع کرن تو پہلے میری سین فرماونا فضا اما فضا جیو میری مرشدزادی نماز تو پہلے دروازے تے پتا کر کو سائل تے نہیں مطلب میں نماز پڑھا سائل بیٹھا رہے اللہ جان دے جناب قاسم تر پن پاک بی بی دے دروازے تے آ گئے اپنے آپ کو مہاتب ہو کہنے ممکن ہے اجے پاک بی بیاں نماز واسطے اٹھیاں ہوں ادھر جناب فضا فرمان میں اٹھی بیٹھی ہوں پانی لیا پاک بی بیاں وضو واسطے دیتا ہے آ کے میں کیڑا کام کیتا ہے میں دروازہ لہایا کیا دیکھے ایک چھوٹا جا بچہ ہے جڑا زمین تے بیٹھا ہوا ہے لکیرا پہ مار جناب فضا فرمان میں سوچیا شاید کوئی منگن والا ہوئے جناب فضا فرمان نے اجے میں سوچیا ہے تے شہزادے دی کوک نکل گئی جناب حسن دا فرزان رو کے فرمان دے پہنے دادی میں منگن والا نا امیر پیو دا امیر پتر آیا دادی میں قاسم آیا کھڑا ہوں جوانوں جناب قاسم دا نام آوڑائی جناب فضا دوڑ پین جناب قاسم چاہے پیشانی جمنی کی شروع کی تیئے توڑے جو گئی بھائی جناب قاسم چاہ کے دوڑ پہ یہ ہوں جگہ تے آئے جتھے میری مرشدہ دی مسلح عبادت تشریف
मेरी सहन जनाब कासम देखा उठी बैठी है कासम जाके मेरी मुर्शदा दी फरमाते तू ते मेरा अमीर पुत्र है गिरेबान चा कह कीताई जनाब कासम फरमाते अम्मा मेरी सहन फरमाते सच हा कह भाई आ जनाब कासम फरमाते अम्मा मेरी सहन फरमाते कासम आस्तीन कह उल्टे नी जनाब कासम दे हाथ जोड़ के फरमाते अम्मा बाकी सवाल कर जाके करे मेरे बाबे नु जान मिल गई आ बाहर पहला कदम रखे जनाबे फिजा सर तू चादर लहाई अगर कदम पहला रखे दूजा कदम चाहिए जनाबे फिजा कदमां दे निशान मटाने शुरू किए इधर हालत है उधर जनाबे कासम दे जिगरे टुकड़े कट कट के बाहर पिया दे आ गईया मेरे सैना दरवाजे ते मेरे इमाम फरमाने कासम दी मां जल्दी कर मेरे जिगर दे टुकड़े छुपा उधर मेरी सैन पहला कदम दरवाजे दे अंदर रखे मेरी मुर्शदा दी फरमाने फरमा बे बजाई कासम दे बाबा दे जिगर दे टुकड़े ना छुपा मैं अली दी धीया मैं मां दे पासे दे पट्टियां बांधी रही हां मैं मां प्यो दा तहमसा सारी औलाद पाक लीला सलाम दी इकट्ठी हो गई जनाबे हुसैन जनाबे हसन अलैहि सलाम दा सर मुबारक गोच जनाबे हसन अलैहि सलाम फरमान हुसैन जी मौलाओ हनफियाओ जी मेरा काओ मुस्लिम जी मेरा सरदार जी मौला मेरा बाबे दी शक्ल अलग जनाबे हुसैन फरमाने दरवाजे बाहर रोंदा खड़ा है जनाबे हसन फरमाने हुसैन जल्दी कर मेनु बाबे दा शक्ल आला मला अल्लाह जाऊंगे मेरे इमाम दरवाजे दे बाहर आए अब्बा जी मेरा सरदार मेरे वीर दा हरी वक्त जल्दी कर मेल जनाबे अब्बा सर तू मामा लहाए मेरे इमाम दे कदमा ते रख के हाथ बन के अंदर मौला अंदर के वे आवा अंदर तेरी पैरा दे बैन बलंद पे हो दे